ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ اے مضبوطی نال گل پئی ہوندی ہے، پکیج نال گل پئی ہوندی ہے۔ رب ذوالجلال فرمائے اور راہ متلاشیو صراط مستقیم دا تفکر کرن آلیو اتو نہ مل سنے اور راہ تو ہم دسے سی تا اللہ دا قرآن دسے سی، اللہ دا قرآن تو ہم دسے سی تے راہ بھی او دسے سی جس رستے دے اندر کجی کوئی نہ ہو سی، جس رستے دے اندر ٹیڑا پان کوئی نہ ہو سی، جس رستے دے اندر اونچ نیچ نہ ہو سی، جس رستے دے اندر اندھیرا کوئی نہ ہو سی، جس رستے دے اندر موڑ کوئی نہ ہو سی۔ ہاں آج کل دی بولی وچ اس رستے دے اندر یو ٹرن کوئی نہ ہو سی۔ یو ٹرن نہ کرے وہ لیڈر ہی نہیں، اس رستے کے اندر یوں ٹرن کوئی نہ ہو سی۔ ہیا اقوم اور راہ اقوام رستہ ہو سی، بس بندے دا کام کیے اور رستہ جڑا کون دسیندا ہے؟ بولے بولو مت کوئی بار سن گلے قرآن علی گانا۔ ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اس واسطے کہ پروردگار عالم نے انسانیت دی رہنمائی واسطے کہ ارشاد فرمایا ایھا الناس، او انسانو، آدم دیا پترو، آدم دی اولاد، الناس الف لام لایا اٹھے اللہ پاک نے فرمایا او عجم دے ہومن، او عرب دے ہومن، او پڑھے لکھے ہومن، او ان پڑھ ہومن، او اس دور دے ہومن، اس دور دے ہومن، قیامت تک آمن آلے ہومن۔ فرمایا ایھا الناس قد موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين۔ رب ذوالجلال فرماندے نے او انسانو، او انسانو، او جڑا انسان دا پتر ہے اس نو اللہ پیادا ہے تے ہن جڑا اپنے آپ نو انسانیت چو کڈ لوے اس نال گل کوئی نہیں، اس نال کوئی گل نہیں ہے۔ وہ انسان جڑا اپنے آپ نو انسانیت چو کٹی کھلوتا ہے او دے نال گل کوئی نہیں۔ پروردگار عالم فرماتے نے اے آدم دے پترو قد جاءتکم موعظۃ من ربکم، تحقیق پکی گل ہے تہاڈے کول تہاڈے رب دی طرفوں اے باز آ گیا ہے، نصیحت آ گئی ہے، یاد دہانی آ گئی ہے، اے تہن یاد کریندا ہے۔ او جس ویلے بندہ چلدا پیا ہوندا ہے، رستے تے ویندا پیا ہے، ذرا رستے تو ہٹدا ہے تاکہ سیاںا بندہ ہوندا پیچھے، سیاںا تے سمجھدار بندہ او آدا نہ کر اس رستے تو ہٹے نہیں ورنہ منزل تے نہ پہنچ سے۔ اے مثال ہے سلالی تو بندے آمنا ہوئے چک منگ لے، وہ اس روڈ تے چلے، اس دی بجائے وہ پھاٹک تو فروکی آلے پاسے منگ کر لوے، وہ چک منگلے پہنچ گئے سی؟ سچی گل دسائے، سچی کیوں نہ پہنچ سی؟ اس کو راہ چھوڑ دیتا جیڑا راہ چک منگلے نو آگا۔
یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم، اے تہاڈے رب دی طرفوں واز آ گئی